حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کہندے کہ اساں نبی پاک علیہ الصلوۃ والسلام ہوراں اے فرماندے ہوئے سنیا کہ قیامت والے دیہڑے کوئی شے جیڑی بھی ترازو دے وچ رکھی ویسی میزان تے رکھی ویسی جس تے ساری انسانیت دے اعمال تولے ویسن، اس میزان تے آپ علیہ السلام نے فرمایا جتنیاں بھی چیزاں رکھیاں ویسن وزن کرن واسطے انہاں ساریاں تو سب تو زیادہ جیڑی وزنی ہو سی، جدا وزن زیادہ ہو سی، بھلا وہ کیڑی شے ہو سی؟ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا او حسن اخلاق ہے جڑا قیامت والے دیہڑے سارے دے اعمال تلدے پین، سارے دے اعمال دا وزن ہوندا پیا تے آپ علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں کہ قیامت والے دیہڑے جتنیاں بھی چیزاں تلن واسطے وزن کرن واسطے میزان تے رکھیاں ویسن انہاں ساریاں تو زیادہ وزن نکل سی تو او حسن اخلاق دا نکل سی۔ ہن اے انہاں لوگاں واسطے سبق ہے جڑے آدن کہ اسی آخرت دی تیاری کر رہے ہیں لیکن انہاں دے اخلاق بدترین ہوندے، انہاں دے نہ کوئی ادب ہوندا، کوئی نہ لحاظ ہوندا، نہ حیا ہوندا، لیکن وہ آدن جی اسی جی آخرت دی تیاری کر رہے ہیں، اسی جی 5 ٹائم دی نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے اخلاق زیرو، فرائض دی پابندی اچھا عمل ہے اور اس تو وڈا اور عمل کوئی نہیں جڑا فرائض دی پابندی کردا، نماز دی پابندی کردا، روزے دی پابندی کردا، بہت اچھا عمل ہے، لیکن یاد رکھ لو آپ علیہ الصلوۃ والسلام دا اے فرمان لوگ نماز پڑھ دین، مسجد دے اندر نماز اتھائی پڑھی اتھائی بیٹھ کے گلے شکوے شروع کر دیتے، دوسرے لوگاں دی جڑا تا بدتریفی شروع کر دیتی، غیبت شروع کر دیتی، ایک دوسرے دے خلاف اول فول بکنا شروع کر دیتا، اتھائی مسجداں دے وچ بیٹھ کے ساڈا یہ حال ہو گیا۔ تے آپ علیہ الصلوۃ والسلام کی فرما رہے ہیں قیامت والے دیہڑے جس ٹائم میزان تے تواڈے اعمال تولے ویسن اور کوئی شے جتنیاں بھی چیزاں تواڈیاں نیکیاں دے اندر او میزان تے رکھیاں ویسن انہاں ساریاں دے وچوں ہن ہر بندے دی خواہش تے ہونی قیامت والے دیہڑے کہ ساڈی فلاں نیکی دا بھی وزن زیادہ ہوئے، ساڈی فلانی نیکی دا بھی وزن زیادہ ہوئے، یہ خواہش تے ہر مسلمان دی ہونی نا، لیکن یاد رکھ لو جس عمل دا وزن سب تو ڈھیر ہونا، سب تو زیادہ ہونا، حضرت ابو درداء فرمان دے، یہ کوئی میری گل نہیں، اے اللہ دے محبوب نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے۔ حضرت ابو درداء فرمان دے کہ اصل نبی پاک علیہ الصلوۃ والسلام اے فرماندے ہوئے سنیا جتنی بھی چیزیں رکھیاں ویسن میزان تے قیامت والے دیہڑے انہاں دے وچوں ساریاں تو زیادہ جنہاں دا وزن جس چیز دا ہو سی، جیڑی سب تو زیادہ بھاری تے وزنی ہو سی، او حسن اخلاق ہے۔ تو لہذا سان چاہیے اسی اچھے اخلاق اپنائیے، ٹھیک ہے، فرائض دی پابندی کریے اور بنیادی شرط بھی ہوئی ہے، بنیادی شرط نماز، دیکھو مسلمان ہونے تو بعد نماز فرض ہے، بعد نماز فرض ہے، روزہ فرض ہے، زکوٰۃ حج فرض ہیں، یہ فرائض نے، یہ اللہ تعالیٰ دے حقوق نے اور یہ بہت ضروری نے، لیکن یہ نال نال سن اپنا اخلاق بھی بہتر کرنا چاہیے، سن اپنے اخلاق نو بھی اچھا کرنا چاہیے، اس واسطے کہ قیامت والے دیہڑے جس ٹائم اعمال تولے ویسن میزان تے رکھے ویسن اس ٹائم سب تو زیادہ ساریاں نیکیاں تو باری تے وزنی حسن اخلاق نکل سن، تو سن چاہیے کہ اسی اچھے اخلاق اپنائیے۔